سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن آپ کو مل جائے۔ وہ ہاتھوں کو بلند کر کے میرے ساتھ مل کر کہہ دے، ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ارے کوئی بھی ہم سے جی کر کے نا بادشاہ او سن سناوا جی دے کے بول سبحان اللہ۔ بادشاہ میرے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ورگے سن۔ حضرت عمر پاک مارے آؤں مدنی سونے دی سنت پوری کر دیا میرے عمر نے مدینہ شریف دیا گلیاں میں چکر لاؤنے، کوئی بھوکا ملے روٹی کھواوا، کوئی بیمار ملے دوائی دیوا خدمت کرو، کوئی دکھی ملے دکھیا دے کم آو۔ پاک عمر سرکار سنت پوری کر دیا مکے مدینہ شریف دیا گلیاں میں چکر لا رہے آپ سرکار توجہ نال بول سبحان اللہ۔ آپ سرکار تھک ہار کے ایک گھر دی دیوار دے نال ٹیک لا کے بہ گئے نے۔ اوے سجنا گھر دی وچوں ایک بی بی دی آواز آئی، ایک عورت دی آواز آئی، شعر پڑھ رہی سی عربی دے اندر کی، کاش مینو نصر بن حجاج دے نال شراب پین دا موقع لب جاتا، رات گزارن دا موقع لب جاتا ہے۔ سجنا جدو میرے عمر بن خطاب نے اس دھی دی آواز سنی ڈھائیاں مار کے رون لگ پے، ہائیاں نکل گئی رون لگ پے، تر گئے جا مسجد نبوی وچ صبح دی جماعت کروائی، اپنے عملے نو فرمایا نصر بن حجاج نو میرے سامنے پیش کیتا جاوے۔ اور سجنا صدقے جاؤ جدو نصر بن حجاج آیا منڈا چھتے رکھی بیٹھا سی، پفا رکھی بیٹھا سی، سونا سی، پاک عمر نے اودے وال پیچھے وائے متھا چمکیا منڈا سونا لگا۔ پاک عمر بن خطاب نے اودے سر تے پگ رکھی منڈا ہور سونا رکھا، پاک عمر نے اودی ٹنڈ چاکی تھی منڈا سونا ہور لگا۔ پاک عمر نے فرمایا واللہ اس مدینہ شریف وچ یا تو رہے گا یا میں رہے گا، تینوں ویکھ کے ایک مسلمان دی دھی دا دل خراب ہویا وے، تو ایتھے رہ نہیں سکدا، قسم خدا دی کر کے آنا۔ پاک عمر نے اس نوجوان نو ملک بدر کر چھڈا۔ جدو اس بی بی نو پتہ لگا، عمر نو پتہ لگ گیا وے، بی بی توبہ تاب ہوئی، گھر وچ ولی بن گئی، نوجوان نو بھی کل ہو گئے۔ اے سجنا قسم خدا دی کر کے آنا، اے بادشاہ نے جڑے اس دے دل وچ خیال جو آیا ایڈا جو ارادہ بنیا ہے عمر دی غیرت نے گوارا کیتا ہی نہیں۔ یار سجنا اے بھی کوئی بادشاہ نے سکولاں وچ منڈا کسے دا رانجھا، ہیر کسے دی کوڑی، ڈرامے ٹپلیوں مینا بازار تے مری دے پکنک پہلو آؤندے۔ اور سجنا جس دور وچ تو میں بیٹھی ہے اس دور وچ سارے کولوں نہ محفوظ نہیں، دیور کولوں پرجائی محفوظ نہیں، پیو کولوں تھی محفوظ نہیں۔ او سجنا ایڈے پیڑے معاشرے وچ بیٹھ کے جداں کول ایڈے عظیم رشتیاں کولوں تھی نو سس محفوظ نہیں ہو رہی۔ او سجنا تو آپ لے اج دے مولوی بھی مکالا مل لیندے نے، مولوی 10 بریکا رکھن والا آ بھی بریک، پگ بھی بریک، نماز بھی بریک، کلمہ بھی بریک، روزہ بھی بریک۔ او سجنا او مولوی 10 بریکا توڑ کے مکالا پیا ملدا تے جدی نہ داڑھی تے نہ مچھ تے زمانے دا لوچ او ماسٹر پروفیسر کو ساڈی دھی بچ جانی۔
کلو گوشت سڑک تے رکھ تے کتے پی جا سن تے 1.5 من دی تھی نہا تو آ کے انہاں پروفیسراں دے ہاتھ دے اونے اتوں مولویاں دا علم حاصل کرو چاہے چین جانا پڑے علم حاصل کرنا ہر مسلمان مرد اور پر فرض ہے علم حاصل کرو ماں کی گوشت لے کر قبر تک بیٹھا نہ مرادا او لانتیا تو شراب دی بوتل تے آب زمزم دا لیبل لائی بیٹھے اوے اپنے ایمان نال دسو نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم ساڈی عزت بچاؤنا ہے نعوذ باللہ من ذالک اوے ہیرا تے بناونا ہے آ لڈی ہے جمالو پواونا ہے توجہ نہیں فرمائی کوٹ میرج کراونا ہے اس مولوی نامراد نو شرم نہیں آتی کہ وچ ساری بغیرتی تے یہودیت آ ویکھ پہلی دی کتاب ہے جنرل نالج اس وقت پڑھائی جا رہی آ ویکھ نبی دا روزہ نال ہندوؤں دا مندر سکھاں دا گردوارا عیسائیاں دا چرچ تھلے لکھا مولوی صاحب پڑھو تھلے لکھے ہمیں تمام مذاہب کی عبادت گاہوں کا احترام کرنا چاہیے اور سجنا اور آج نبی دا روزہ ہندوؤں برابر اور سکھاں برابر اور چوہے دے مندراں برابر سن لو میرے نبی دا روزہ تے عرش فرش تو اللہ اور جڑا نبی دے روزے نو ہندوؤں برابر کرے سکھ تے ہو سکدا مسلمان جیڑا میرے مدنی دے روزے نو سکھاں دے گردوارے کرے سکھ ہو جاسی جیڑا نبی دے روزے نو ہندوؤں دے مندر برابر کرے ہندو ہوے گا مسلمان اے نبی تعلیم دینا ہے بول دے نہیں پہ گئی ہے بول دے نہیں تے یار کوئی پوچھنے والا نہیں علم حاصل کرو چاہے چین جانا پڑے گا تعلیم ہے تعلیم کی حرج ہے میں کہ بے وقوفا ایک کافرہ دی ایک نبی دی توجہ نہیں فرمائی اے دسو سجنو جدو کافر آکھے گا نا گوشت کھانا چاہیے اون دے کول تمیز نہیں وہ آکھے گا سور دا بھی کھاؤ ڈڈو دا بھی کھاؤ کتے دا بھی کھاؤ بکرے دا بھی کھاؤ مجھ دا بھی کھاؤ تے سجنا جدو مسلمان گوشت دا نام لوے گا وہ آکھے گا حلال کھانا ہے حرام دے نیڑے نہیں جانا نہ ہن گوشت دا ضرور سچ ہے ایک سور دا ایک بکرے دا تو میں نام وچ بھلے پیا تعلیم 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 میں کہ نہ مرادا ایک تعلیم میرے محبوب خدا دی ایک تعلیم چوڑے دی ہے تو سچوڑے دی تعلیم نو نبی دی تعلیم دتی کھڑے جے قرار مینوں کہنا میں کہ جی ٹھیک ہے پھر جے تعلیم ساجی نا دودھ کافر آکھے گا دودھ پینا چاہیے وہ آکھے گا حرام جانور دا ہی پیو حلال جانور دا ہی پیو جدو مسلمان آکھے گا دودھ دا وہ آکھے گا حلال دا پی رہے حرام دا نہیں تے جڑا آکھے گا کوئی حرج نہیں سارے ہی دودھ نے انہاں نام مراداں نو آکھیا کرو کتی کھوتی سورنی دا دودھ ملا کے ملک شیک کر کے پی لیا کرو اور کی جدو تمیز ہی کوئی مولوی صاحب توجہ نہیں فرمائی اوے اپنا ایمان نہ دس ہوئے نبی آ علم دینا ہے منڈا کہہ دا رانجا ہیر کسے دی کڑی ڈرام میں ٹپلی ہو بولو او دسو آ جڑا تھانے دار بیٹھا جتھے ککڑی دا کیس ہوئے تو مجھ دے کے جان چھڑاونی پیندی یہ سارے نبی دی تعلیم دے فارغ نے جج جڑے بیٹھے نے مسلمانوں دی تھیاں کنجراں نال ٹور دے پے سارے نبی دی تعلیم دے فارغ نے یار بولو تو صحیح یار او یار کم از کم ایک قوم گند کھا رہی ہے گند تو سمجھے برفی تو نہ سمجھے گنجے سارے نبی نال بنائے نبی دی تعلیم نے بنائے شیطان خان ورگے سارے نبی دی تعلیم نے بنائے عزتداری ڈکیٹ نبی دی تعلیم نے بنایا افسوس ہے یار پھر انہاں استاداں تے لعنت نہ پائیے او پائیے کہ نہیں پاؤن نوں دل کردا اوے اپنے ایمان نال دسو جڑا میرے ممتاز قادری نوں جیل چ پاوے لعنت دا مستحق ہے کہ نہیں ہے اور جڑا غازی علم دین شہید نوں پھائے لاوے کہ لعنت دا مستحق ہے کہ نہیں ہے اور جڑا نبی دے کارٹون بناوے کافراں کولو لعنت دے حقدار ہے کہ نہیں ہے اور جڑا نبی دے روزے نوں بتاں دے برابر کرے لعنت دا حقدار ہے کہ نہیں اور جڑا مسلمان دی دھی نوں کھوتی برابر کرے لعنت دے حقدار ہے کہ نہیں چشتی گالاں کڈ دے توجہ نہیں فرمائی ایسی قہر دی ہوا تو
چلا ربا اے پروفیسر نہ رہے جڑا سارے دا استاد ہے، تھانے دار دا بھی اے استاد، وکیل دا بھی اے استاد، جج دا بھی اے استاد، پٹواریاں دا بھی، جنہ دی اپنی کلا نہیں ہوتی جے 10 سالاں والا پوچھو تے مربے دے مربے بن گئے. جی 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 ذرا گدیاں دا بھی استاد، زرداری دا بھی استاد، شیطان خان دا بھی استاد، سلطان رائی دا بھی استاد، نصیبو دا بھی استاد. ایسی قہر دی ہوا تو چلا ربا اے پروفیسر نہ رہے جہان اتے کوئی صبح مرے او کوئی شام مرے تے پہلا لگا رہے قبرستان پہ تے گھر دے ڈھونڈ دے پھرے کفن دکانو اے کفن ملے نہ کسے دکان اتے الیاس پادری آنکھیں میں ہوا بلا اے لگا روا جنازے پڑھان اتے یار اپنے ایمان نہ دسو سجنو سناوا ٹھر کے بولو سبحان اللہ. اپنے ایمان نہ دسو سجنو جٹ بندے بیٹھے جے نہ چیز دی گل غلط ثابت کرو کھڑا ہو سوال کر سمجھاواں گا نہ پتا ہوئے گا پوچھ کے دساں گا ضرور ساری رات تیرے وچ جے دل نو گل لگے تے داد دے سبحان اللہ دی. ہن اپنے ایمان نہ دسو سجنا پرانے زمانے چ لوکی آئے سن یار فلانا دھی دی کمائی کھاندا ہے کی لوکی لڑ پیندے سن سر چ ڈانگ کڈ مارتے سن. اج سانو اس ترقی نے کی فیض دیتا ہے آکھو جی فلانے دی بختاں والی پی سی او تے بہ گئے ڈیوو تے چڑھ گئی ایئر ہوسٹس بن گئی پولیس چ لگ گئی فوج چ لگ گئی ججڑی بن گئی وکیلڑی بن گئی تے کام تے وہی ہے. توجہ نہیں فرمائی اور کمائی کھا رہے ہیں کہ نہیں کھا رہے لیکن الفاظ بدلے نے کی الفاظ بدلے نے سجنا. اج اصا اپنی دھیاں نو گڈوے بنایا کی جی کنڈی تے گڈویا لائی دے نا مچھی پھڑن واسطے پی سی والے نو پوچھی نا کیوں بھن بھائی بیٹھا گاہک نہیں آؤں گڈی والے نو آخیا نام مرادا مسلمان دے اس نو کنیکٹر مینو لے چل ڈرائیور نال لمبیا روٹا تے وہ کیوں بھائی بیٹھے وہ آندا گاہک نہیں آؤں سواریاں نہیں چڑھ دیا کیونکہ بندے نہیں پا سکتے. لاکھ لعنت اس تہذیب تے. اج مسلمان دی دھی لوکاں نوں نمکو دے رہی پاپڑ دے رہی ہے پیپسی دے رہی ہے سکھاں دے موڈے دبا رہی ہے جہازاں وچ دل تو نہیں گھبرا رہا سر. مولویاں دا سکول لازم نے تے فرض تعلیم اوے اپنے ایمان نہ دسو توجہ سجنو توجہ ہے اے دسو ساڈی نانی دادی غیر دے منہ نال منہ لاسی اوے ان پڑھ بی بی سکھاں دے موڈے دباسی لوکاں نوں پیپسیاں پواسی سواریاں